بعد أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا اے جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا. جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا
چاہیدا اے یارو سنت رسول دے رنگ دے وچ یارو سنت رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا پاویں رس دیے دنیا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی عظیم و شان پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام کرنا اللہ تعالیٰ اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے اور اس کانفرنس دی انتظامیہ مسجد دی انتظامیہ امام خطیب منتظمین معاونین محترم جناب بھائی حامد مختار صاحب اور دیگر انہاں دی رفقا اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت مبلغ اسلام سفیر امن محترم جناب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ اور تواڈے علاقے دی پہچان محترم جناب مولانا عبدالستار صاحب اور دیگر احباب تشریف فرما نے اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اسلامی سال دا آخری مہینے جنہوں ذوالحجہ کیا جاندے اس دی اج 18 تاریخ ہے اور اس تاریخ والے دن اڈ تو کئی سو سال قبل ایک سانحہ پیش آیا بہت بڑا کہ نبی پاک علیہ السلام دے ایک عظیم صحابی داماد مصطفیٰ سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو بے دردی دنال شہید کیتا گیا حضرات لیکن افسوس دی بات ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت والے دن اس دن نو عید دا نام دینا مسلمانہ دے کلیجیاں تے چھری چران دے مدراتف ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ساڑے ایمان دا حصہ نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ساڑیاں اکھیاں دے تارے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنتی نواب نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بقی قبرستان جنر آرام کر رہے حضرات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت ایک پاسے میں نے پیدا کروا رب دی قسمیں اسی نمازاں پڑھنے ہاں رودے رکھنے ہاں تھکے کرنے ہاں خیرات کرنے ہاں نیکیاں کرنے ہاں حج کرنے ہاں عمرے کرنے ہاں قربانیاں کرنے ہاں ساڑھے ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے میرے پیغمبر دے ادنا صحابی دا محمد پاک دا مکھڑا ویک کے کلمہ پڑھنا ایک پاسے
ساڑیاں ساری زندگی دیاں نیکیاں زیارت مصطفیٰ والی نیکی دا مقابلہ کر سکدیاں نہیں۔ صحابہ دی عظمت دے کیا کہنے، اور جنہ نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں، جنہ نبی پاک علیہ السلام دا مکھڑا بیک کر کے کائنات دے لوگوں کلمہ پڑھیا، جنہ روزہ سکھیا میرے پیغمبر کو ڈائریکٹ سکھیا، جنہ نماز سکھی ڈائریکٹ میرے پیغمبر کو سکھی، جنہ طہارت دا طریقہ سکھیا میرے پیغمبر کو سکھیا، جنہ زکات دا طریقہ سکھیا میرے پیغمبر کو سکھیا، اور جنہ دنیا تے رہنا سکھیا میرے محمد تو سکھیا صلی اللہ علیہ وسلم۔ اور کیسیاں عظیم ہستیاں نے میرے پیغمبر دے صحابہ، اللہ دے قرآن نے اعلان کیتا، توجہ کرنا میں بلا تمہید اپنی بات دا آغاز کراں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت دا تذکرہ کر دیا اپنے قرآن پاک دے اندر، اپنے نبی پاک دے سینہ پاک دے قرآن پاک دی آیات سمداد نہ نازل کی دیا۔ اللہ فرماندے نے والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ محبت نال کہہ دو سبحان اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں، ترجمہ سماعت فرما دیا جانا، امام تازہ کر دیا جانا۔ اللہ فرما دینے اے کائنات دے لوگو، میرے پیغمبر دے یاراں دی نظر دے اندر اگر کوئی چیز محبوب ہے، اگر کوئی چیز پیاری ہے، وہ ایمان ہے۔ یہ کو بڑے آج کوئی مزین کر دے اپنی دکان نو مزین کر دے، آج کو مزین کر دے اپنے مکان نو مزین کر دے، اساں صحابہ دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہے۔ آگے اللہ فرماتے نے وَكَرَّهَا إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، فرمایا میرے پیغمبر دے یارانو کفر و فسق تو نفرت ہے، گناہ تو نفرت ہے، اللہ دیاں نافرمانیاں تو نفرت ہے۔ فرمایا ایک وہ لوگ نے جڑے ہدایت یافتہ، توجہ میری طرف رکھنا، اللہ اکبر۔ اللہ قرآن پاک دی سایہ مبارکہ تو دو باتاں ثابت ہوئیاں، ایک تے میرے پیغمبر دے صحابہ دے دلوں دے اندر ایمان روشن، ایمان مزین ہے، اور دوسری بات ہے کہ اللہ تعالیٰ نے نبی دے یارانو اللہ دی قسمیں دنیا تے ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ میرے پیغمبر دے ابو بکر تو لے کے حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ تک میرے پیغمبر دا ایک ایک صحابی نرالے، میرے پیغمبر دا ایک ایک صحابی عظمت والے، میرے پیغمبر دا ایک ایک صحابی شان والے۔ لیکن آج دی نشست دے اندر میں تو صحباب دے سامنے داماد مصطفیٰ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو دی عظمت شہادت دیاں چند گلاں کرنا چاہنا ہوں۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام دا دل مچل دے کہ تو موقع آئے جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کریے، بیت اللہ دا حج عمرہ کریے۔ میرے پیغمبر دا خیال ہر وقت بیت اللہ دے والے، میرے پیغمبر دیاں سوچاں ہر وقت بیت اللہ دے والے۔ میرے پیغمبر دا دل کر دے اللہ سونیا کدوں موقع آئے میں جا کر کے بیت اللہ دیاں زیارتاں کراؤں۔ وہ کلاس والے دے عباسیہ اسی بیت اللہ کیاں ویکھیا تے کیاں نہیں ویکھے آؤ، لیکن جڑے ویکھے آئے نے وہ تڑپ دے پہلے، جنہ نہیں ویکھے آؤ ترس دے پہلے دل کر دے کدوں موقع آئے جا کر کے بیت اللہ دیاں خادریاں لگوا لیے۔ میرے پیغمبر کیوں نہ تڑپن، میرے پیغمبر دا بچپن بھی بیت اللہ نو ویدیاں گزری آؤ، میرے پیغمبر دا لڑکپن بھی بیت اللہ نو ویدیاں گزری آؤ، میرے پیغمبر دیاں جوانیاں بھی بیت اللہ نو ویدیاں گزری آؤ۔ اللہ اکبر۔ اللہ کیوں نہ میرے پیغمبر تڑپن بیت اللہ گئی ایڈا پیارا، بیتے سواب تے محبت تے پیار نل کہندہ پھرنا، وہ کڈا سونا لگدا غلاف کا بیدا
جڈا سونا لگتا ہے اوڈے پیار نال کو سبحان اللہ کیڈا سونا لگدا غلاف کعبے دا کیڈا چنگا لگدا غلاف کعبے دا کیڈا پیارا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا نہیں بولے حالے تک بھی نہیں بولے کیڈا سونا لگدا غلاف کیڈا پیارا لگدا غلاف کیڈا چنگا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا کعبے دے گردی چکرے لگائیے کعبے دے گردی چکرے لگائیے پی پی کے زم زم سینے ٹھنڈ پائیے رب نو ملاوے ملاپ کعبے دا رب نو ملاوے ملاپ کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا کیڈا سونا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا جس پاسے جائیں لگراں گی بیگراں بڑا مزہ دیندیاں صفا مروہ دیاں سیرام تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ محترم عبدالرزاق ساجد صاحب احمد حسن ساجد صاحب مفتی کفایت اللہ شاکر صاحب ماشاءاللہ حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب تشریف لے لے آئیے توجہ کرنا کیڈا سونا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا جس پاسے جائیے لگراں گی بیگراں بڑا مزہ دیندیاں صفا مروہ دیاں سیراں رب سب نو کرا دے طواف کعبے دا رب مینو کرا دے طواف کعبے دا رب تینو کرا دے طواف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وهدى للعالمین اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے دل دیاں خواہشاں ایک رات میرے پیغمبر نے خواب ویکھیے یسی بیت اللہ دا طواف کر دے پہ میرے پیغمبر نے بات لمبی نہ ہو دے رحمت دے کائنات نے صحابہ دے ذکر کیتا میرے پیغمبر دے صحابہ بھی تے تڑپ دے سنے جنہ کی جرت کر کے مکہ و مدینہ پاک میں رہے سونے آؤ تو آٹا خواب حقیقت اللہ دی طرف وہی تیاری کرنی چاہیے جانا چاہیے میرے پیغمبر 1400 صحابہ نو لے کر کے چل دیاں حدیبیہ دے میدان تے پہنچنا لوگ حدیبیہ دے مقام تے پہنچنا میرے پیغمبر علیہ السلام نے یہ تے پڑاؤ ڈال دیتے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو کٹھیاں کر لے رحمت دے کائنات علیہ السلام فرماندے نے کون ہے جڑا محمد دا سفیر بن کے جاوے مکے والیاں دے والے میرا جا کر کے پیغام دے وے اسی لڑن واسطے نہیں آئے اسی بیت اللہ تا طواف کرواتے آئے مختلف صحابہ دے نام لے گئے لیکن میرے پیغمبر علیہ السلام دے کچھ صحابہ نے معذرت کی تھی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان چل میں تنوں اپنا سفیر مقرر کر دیتا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں کتنی سعادت دی بات ہے وہ پاکستان دا سفیر بنے وہ سعودیہ دا سفیر بنے وہ کسے ملک دا سفیر بنے
وہ کسے بادشاہ دا سفیر بنے، پر میں قربان جاواں عثمان دی عظمتوں جنہاں نو سفارت ملی ہے تے میرے محمد پاک دی ملی ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت عثمان رضی اللہ عنہ چل دیاں مکہ المکرمہ دے اندر پہنچے نا، مکے دے لوگاں نو جا کر کے پیغام دیتا، مکے والیو اسی لڑن واسطے نہیں آئے، اسی تے بیت اللہ دیاں زیارتاں واسطے آئے، اسی تے بیت اللہ نو ویکھن واسطے آئے، بیت اللہ نو تکن واسطے۔ ادھر میرے ول توجہ کرنا، خدا را توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عثمان بن عفان نو مکے دے چودھری کہن لگے، عثمان تیرے نال ساڈیاں رشتہ داریاں نے، او سامنے بیت اللہ رج رج کے بیت اللہ دا طواف کر لے، او سامنے زمزم دا پانی رج رج کے پی لے، صفا مروہ دی سائی کر لے، حجر اسود نو بوسے دے لے، جو تیرا دل کر لے عثمان تیرے واسطے اجازت نے، پر تیرے محمد نو اجازت کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ اے کلاس والے دے عباسیہ میں ایک سوال کرنا چاہنا، سامنے بیت اللہ ہوئے کدانی دل کردہ بیت اللہ دا طواف کرے، سامنے بیت اللہ ہوئے کدانی دل کردہ حجر اسود نو بوسے دے، سامنے ملتزم ہوئے کدانی دل کردہ چمڑ کر کے رب دے سامنے اپنے گناہاں دا ذکر کرے، سامنے زمزم دا پانی ہوئے کدانی دل کردہ زمزم دا پانی پینو، لیکن ایک پاسے بیت اللہ ایک پاسے محبت مصطفیٰ ہے، ایک پاسے دل دے جذبات نے، ایک پاسے میرے پیغمبر دا پیار ہے۔ ایک حضرت عثمان پتہ جواب دے اندر کی کہندے نے، سرکار جینا خوشن میں نہ طواف کر سا، سونے دے نال جی سا، سونے دے نال مر سا، سرکار جینا خوشن میں نہ طواف کرے سا۔ نوجوانوں تسی بھی دعویٰ کر دو نبی پاک دی محبت دا، محبت ہوئے تینج دی سامنے بیت اللہ ہوئے، لیکن محبت مصطفیٰ دے اندر بیت اللہ چھوڑنا منظور ہے، محبت مصطفیٰ دا دامن چھوڑنا منظور نہیں۔ سرکار جینا خوشن میں نہ طواف کرے سا، سونے دے نال جی سا، سونے دے نال مرے سا۔ ویکھو پیارے دے دل دے اندر، ویکھو پیارے دے دل دے اندر کنا درد گئے مصطفیٰ دا، ہے شان رب ودایا عثمان باغیادا، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا سخیان دے بادشاہ دا، ہے شان رب ودایا عثمان باغیادا۔ ایڈے جذبات ویکھے ناؤ، ایڈی محبت ویکھی ناؤ، مکے والے حضرت عثمان نو روک لیا تے افواہ پھیلا دیتی، عثمان نو قتل کر دیتا گیا ہے۔ خبراں پہنچ دیاں نبی پاک علیہ السلام تک پہنچیاں۔ لوگوں توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، آؤ میرے صحابہ، آؤ میرے صحابہ میں نہ لجے، بیعت کرو، کیڑا کیڑا عثمان دا بدلہ لینا چاہندے۔ اللہ اکبر، اے میرے پیغمبر نے ہاتھ کڈیا، میرے پیغمبر دے ہاتھ تے ابو بکر نے بھی ہاتھ رکھیا، میرے پیغمبر دے ہاتھ تے حضرت عمر نے بھی ہاتھ رکھیا۔ 1400 صحابہ نے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی، سونیا اتنی دیر تک واپس نہیں جاواں گے جنی دیر تک عثمان دا بدلہ نہیں لے لواں گے۔ اللہ اکبر، میرے پیغمبر فرماندے نے، صحابیو آج میرا عثمان گندا تس بیعت دے اندر ضرور شریک ہوندا۔ میرے پیغمبر نے اپنا ہاتھ اپنے ہاتھ تے رکھ کے فرمایا، آ میرا ہاتھ میرے عثمان والوں جے۔ اللہ اکبر، اے آسمان والے رب نے منظر ویکھیا نا، اللہ نے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماتے نے، لقد رضی اللہ عن المؤمنین
اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات کے لوگوں توجہ کرنا، ترجمہ سماعت فرمانا۔ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، تحقیق میں راضی ہو گیا ان مومنوں تے۔ اللہ نے یہ نہیں کیا میں راضی ہو جاواں گا، نہیں نہیں، اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین، میں راضی ہو گیا ان مومنوں تے۔ کن مومنوں تے؟ اللہ فرماتے نے اذ یبایعونک تحت الشجرہ، جنہ درخت دے نیچے میرے پیغمبر دے خاطر بیعت کیتی۔ دو باتاں دا پتہ چلیا، لقد رضی اللہ عن المؤمنین، اللہ میرے پیغمبر دے یاراں تے راضی بھی ہو چکی ہے تے میرے پیغمبر دے یار پکے مومن نے۔ اللہ اکبر۔ اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اللہ سونے کلاس والے دے باسی سوال کر دینے، تیرے پیغمبر دے یاراں نے تیرے نبی دے خط تے بیعت کیتی، ہاتھ تے نبی دے خط تے رکھے سن، دل دی کفیت کی سی؟ اللہ فرماتے نے فعلم ما فی قلوبہم، جویں انہاں اپنے خط نبی دے خطاں تے رکھے سنے، انہاں اپنے دل بھی نبی دے خطاں تے رکھے سنے، جویں دلوں یوں خطاں تے نبی پاک دی تائید کر دے پے سنے، انہیں دلوں میں نبی پاک دی تائید کر دے پے سنے۔ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر علیہ السلام دے حضرت عثمان رضی اللہ تعالی کو دی قتل دا بدل لین واسطے بیعت لئیے، رب نو عثمان دے قتل دا بدلہ لین والے بیعت دین والے صحابہ ایڈے چنگے لگے نے۔ اللہ فرماتے نے اسی انہاں ساریاں تے راضی ہو گئے ہم۔ اللہ کو اکبر۔ جدی وڈا کر کے بیعت لئی جا رہی ہے، انہاں تے رب راضی ہو گئے تے عثمان دی عظمت دے کیا کہنے، عثمان دے مقام دے کیا کہنے۔ اللہ کو اکبر۔ اللہ اور ایسے میدان تے ایسے مقام تے ایک بڑا پیارا واقعہ پیش آیا۔ اللہ کو اکبر۔ اللہ تو جو کر دیا جانا، میرے پیغمبر تشریف فرما نے ادھر مکے والیاں دا سفیر ہے عروہ بن مسعود سفی چلدا چلدا آیا۔ اللہ کو اکبر۔ اللہ میرے پیغمبر علیہ السلام دے قریب آ کر کے بیٹھ جاندے، میرے پیغمبر نال گلاں کردا پے۔ نوجوانوں توجہ کرنا، رحمت کائنات علیہ السلام دے گفتگو کردا پے، گلاں کردیاں ہتھاں دے اشارے کر دے تے دا ہاتھ میرے پیغمبر دی داڑھی پاک نوں لگ جاندے۔ میرے پیغمبر دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی کو قریب کھڑے نے، اینڈ تلوار دی انی دے ہاتھ تے زور نال مار دے نے، کہندے نے خبرداری اپنا نپاک ہاتھ ساڈے نبی پاک دی داڑھی نو ہاتھ لگایا، ہن ہاتھ لگیا تے تیرا ہاتھ کٹ دتا جائے گا۔ حضرات توجہ کرنا، اللہ دی قسم مسلمان دا ایمان ہے، مسلمان دا عقیدہ، میرے پیغمبر علیہ السلام دی حرمت ول، میرے پیغمبر دی ناموس ول ہاتھ اٹھے ہاتھ کٹ دینا چاہیے۔ آج میرے پیغمبر علیہ السلام دی ناموس تے آئے روز حملے کیتے جا رہے ہیں، ہاں لین دے کتے میرے پیغمبر دے خاکے بڑا کر کے انہاں دے مقابلے کروا کر کے انعامات تقسیم کر رہے ہیں، لیکن مسلمانہ تینوں جاگنا ہوئے گا، بیدار ہونا ہوئے گا، ہوشیار ہونا ہوئے گا، مغیرہ بن شعبہ جیسا ایمان اپنانا ہوئے گا، جنہیں میرے پیغمبر دے صحابی نے اپنے پاک نبی دی پاک داڑھی تے نپاک ہاتھ لگنا گوارا نہیں کیتا۔ انشاءاللہ ایویں اسی بھی مسلمان اپنے پیغمبر دی پاک ناموس تے کسے نو حملہ کرن دی اجازت دواں گے؟ اور ناموس رسالت دی خاطر نکلنا پیا نکلو گے؟
لڑنا پیا لڑو گے اور جانا دینیاں پیاں تے جانا دو گے اور میں ملک پاکستان دی حکومت تو اپیل کرنا اور جج صاحبان تو اپیل کرنا تو ہینے عدالت تے نوٹس لین والے ہو نبی دی رسالت دی توہین تے کون نوٹس لے گا اسلام تے نام تے پاکستان حاصل کیتا گیا اور اسی اپیل کرنیاں کلاس والا دی جماعت اور علماء دی موجودگی دے اندر میں اعلان کرنا وقت دی حکومت تو کہ ہالینڈ دے سفیر نو پاکستان تو نکالیا ڈائی کیوں جی نکالنا چاہی دے پاکستان دے اندروں کڑنا چاہی دے اے گستاخ رسول دا ملک دا سفیر پاکستان دے اندر رہ سکدا نہیں رہ سکدا اور کائنات دے لوگوں اللہ دی قسمیں جڑیاں قوماں اپنے نبی دی ناموس دا دفاع نہیں کر سکدیاں انہاں نوں مر جانا چاہیے ایسی پاکستان دی کوئی ضرورت نہیں جس پاکستان دے اندر ناموس رسالت دے دفاع واسطے حکمران نہ کھڑے ہو سکن میں تے کہنا ایسے جسم دی لوڑ کوئی نہیں ایسی جان دی لوڑ کوئی نہیں اور جڑا جسم جان محمد دی ناموس دے واسطے قربان نہ ہو جائے انشاءاللہ ناموس رسالت دا دفاع کرنا انشاءاللہ دفاع کرنا تیار ہو مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا ساتھ دو گے اہل حدیث یوتھ اور پاکستان دا ساتھ دو گے انشاءاللہ میدان عمل دے اندر علماء آ چکے نے نوجوانوں اپنی ذمہ داریاں سمجھو چھوڑو شراباں چھوڑو فلماں چھوڑو ڈکیٹیاں چھوڑو چوریاں چھوڑو جناب فلم تے ڈرامے نبی دی ناموس واسطے نکلو اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابی نے ان پاک ہاتھ نبی پاک دی پاک داڑھی نو لگنا برداشت کیتا اللہ اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی نے اینے کر کے تلوار دی انی ماری نال انہیں عروہ بن مسعود نے اینے کر کے نظروں اٹھا کر کے ویکھیا کہنے گیا تو کون ہے میرے پیغمبر فرماندے نے عروہ تینوں نہیں پتا اے تیرا سکا بھتیجا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ اے جے میرے پیغمبر نے محبت ہے اے میں تھوڑا وقت گزری ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نماز واسطے وضو کر لگے نے آئے میں قربان جاواں صحابہ دے ادب تو میں صدقے جاواں صحابہ دے احترام تو اللہ اکبر اج بد بخت بد نصیب ہالینڈ دے کتے اس نبی دے خاکے بناندے نے جس نبی دے جسم نال پانی لگن والا صحابہ زمین تے نہیں ڈگن دیا کر دے سڑے اللہ اکبر جس نبی دی منہ دے اندروں نکل والا تھوک صحابہ زمین تے نہیں ڈگن دے سڑے اور بعد میرے پیغمبر گفتگو کیتی ہے اینے کر کے واپس اپنے مکے دے لوگاں کو لگی آؤ مکے دے لوگ کہندے نے سنا عروہ محمد مل کے آئے تکی لے کے آئے اللہ اکبر اللہ عروہ بن مسعود سبی کہندا میں بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر گیا ماں ہر جڑا منظر محمد دے دربار دا ویکھ کر کے آیا انج دا منظر مینوں کدے نہیں ملیا اوے عروہ کی ویکھ کر کے آئے حضرت عروہ کہندے نے میں منظر انج دا ویکھی آئے نبی وضو کردا سی او دے جسم نال جڑا پانی لگدا سی صحابہ اپنے خطوں تے مل کے چہریاں نال ملیا کردے سڑے او نبی تو کسڑدا سی صحابہ زمین تے نہیں سی ڈگن دیندے نبی پاک دے تو کنوں اپنے رخساراں تے چہریاں تے ملیا کردے سڑے او کہے گئے عروہ سقفی قریشان جا کے میں شاغان دے شاگی درباراں نو ڈٹھا زمانے انج دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا اور ڈگے ایک چھٹوی نہ تک دی زمین تے محبت نال مل دے رخ ساراں نو ڈٹھا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابہ نبی پاک دا ادب احترام کرن والے اور کون عثمان کائنات دے لوگوں میرے پیغمبر دے دماد نبی پاک علیہ السلام دے او صحابی نے جنہیں سلام واسطے دو ہجرتاں کیتیاں نے ایک ہجرت حبشہ ایک ہجرت مدینہ تے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اسلام واسطے ہجرت کر دے اللہ تعالیٰ گناہاں چوں انج پاک صاف کر دیندے جویں اج ماں دے بطن دے اندروں پیدا ہویا ہے
اللہ اکبر اللہ میرے عثمان نے ایک نہیں اسلام واسطے دو ہجرتاں کیتیاں نے اور نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ ادھر میرے ول ویکھنا حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت عثمان نال کیتا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی بیمار ہوئی لوگوں توجہ کرنا غور کرنا رحمت کائنات علیہ السلام جنگ بدر تو واپس آئے نے ادھر میرے ول ویکھنا رحمت کائنات علیہ السلام اور میرے پیغمبر نو پتہ چلیا حضرت میرے پیغمبر دی بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے دلونی علی قبری گا مینوں میری بیٹی دی قبر تے لے کر کے جاؤ نا اللہ اکبر اللہ رحمت کائنات علیہ السلام قبر تے پہنچے میرے پیغمبر نے دعاواں فرمائیاں عثمان دی اکھاں چوں آنسو نے روئی جا رہے نے اللہ اکبر عثمان کی گل ہے اکھاں چوں آنسو کیوں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے عثمان تیریاں اکھاں دے اندر ہنجو کیوں آئے تیریاں اکھاں چوں آنسو کیوں آئے سونیا محبوبہ میں کیوں نہ روواں میرا تواڈا اللہ اکبر اللہ ایک عظیم رشتہ سی جڑا اج ختم ہو گیا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان کی ہویا میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تے نال کر دیواں گا حضرت ام کلثوم فوت ہوئیاں نا میرے پیغمبر علیہ السلام دے عثمان پھر پریشان نے میرے پیغمبر نے کر عثمان اپنے کلاوے دے اندر لے آؤ رحمت کائنات فرماندے نے عثمان اے تے میری دو بیٹیاں سن فاطمہ اللہ نو پیاری ہو گیاں اگر محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں ایک کر کے فوت ہوندیاں جاندیاں میں اپنیاں بیٹیاں تیرے نکاح دے اندر دیندا جاندا اللہ اکبر کون عثمان ہے او کدے بارے جدیاں گلاں کیتیاں جاندیاں نے جدے نال پیار ہوئے جدے اعتماد ہوئے جدن محبت ہوئے اللہ اکبر اور کائنات دے لوگ میں تے کیا کرنا میرے پیغمبر نو حضرت عثمان نال اتنا پیار کیوں ہے کیونکہ میرے پیغمبر نے حضرت عثمان دا خیال ویکھیا ہے میرے پیغمبر نے حضرت عثمان دی وفا ویکھی ہے میرے پیغمبر نے حضرت عثمان دا تقوی ویکھیا ہے میرے پیغمبر نے حضرت عثمان دیاں نمازاں ویکھیاں نے میرے پیغمبر نے حضرت عثمان دے روزے ویکھے نے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر نے حضرت عثمان دیاں سخاوتاں ویکھیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر اینے کر کے مکیوں ہجرت کر کے مدینہ پاک دے اندر پہنچے نے اللہ اکبر اللہ تے جناب مدینہ پاک دے اندر اکو کنویں جدا میٹھا پانی ہے اللہ اے دے تے قبضہ یہودی دا مالک ہے میرے پیغمبر فرماندے نے من غادر بیر روما تا فلاح الجنہ کیڑا بندہ ہے جڑا مسلماناں واسطے بیر روما خرید کر کے دے میں محمد جنتیاں خوشخبریاں دینا میرا عثمان گیا ہے جا کر کے فوراں جا کر کے اللہ اکبر اللہ یہودی کو لوتا کنواں خریدیے پھر مکمل کنواں خرید کر کے مسلمان واسطے وقف کر دیتا ہے اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر مسجد دے اندر تشریف فرماؤ این مسجد نبی دا ماحول کائنات دے لوگ میرے پیغمبر دے صحابہ دن بدن ودے جا رہے نے صحابہ دن بدن ودے جا رہے نے این مسجد نبی اللہ اکبر اللہ تنگ ہوندی جاری میرے پیغمبر نے منبر تے فرمایا کون مسجد دے نال اللہ پلاٹ خرید کر کے دے میں محمد جنت دیاں خوشخبریاں دینا میرے عثمان نے پلاٹ خرید کر کے مسجد دے نام وقف کر دیتا ہے اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر علیہ السلام فرماتے نے کون ہے جڑا اس تنگ لشکر واسطے تیاری کرائے پیسے دے اللہ اکبر اللہ حضرت عثمان آئے نے اینے کر کے خدار دینار میرے پیغمبر نو پکڑائے اللہ اکبر اللہ رحمت کائنات دے اینے کر کے اپنے دوواں ہتھاں دے اندر انہاں درم و دینار نو کدے سجے کر دینے کدی کھبے کر دینے تے آپ فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد الیوم عثمان اج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو پکا جنتی ہے اللہ اکبر اللہ کون عثمان ہے اور لوگوں گرمی دی شدت تے میرا وقت میں نو اجازت نہیں دیندہ میں نبی پاک دے صحابی دی عظمت بیان کراں چاندہ قدیسہ پڑھ کے میں اپنی بات ختم کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک دن میرے پیغمبر تشریف فرما لے نبی پاک لیٹے نے میرے پیغمبر علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا کھٹیا ہوئے
دروازہ کھٹ گیا ہے حضرت ابو بکر آئے نے اجازت لے کے اندر داخل ہو گئے نے میرے پیغمبر دے قریب آ کر کے بیٹھ گئے نے میرے پیغمبر اونڈی بیٹھے رہے رحمت کائنات علیہ السلام نے اپنا کپڑا درست نہیں کیتا حضرت ابو بکر نے چند منٹ گفتگو کی تھی اٹھ کر کے چلے گئے نا تھوڑی دیر گزری حضرت عمر آئے نے میرے پیغمبر جی تشریف فرما نے اور تھوڑی دیر گزری نا حضرت عثمان آ گئے خائے خائے کون عثمان ہے اللہ جدا خیال میرے پیغمبر کرنے نبی پاک علیہ السلام نے اپنا کپڑا درست کر لیا میرے پیغمبر درست ہو کے بیٹھ گئے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے حضرت عثمان واپس چلے گئے میں نبی پاک علیہ السلام دے کل عرضاں کی دیا توجہ میری طرف کرنا میں نبی پاک علیہ السلام نے عرضاں کی دیا سونے محبوبہ ابو بکر آئے میرے باپ آئے تسی انجی تشریف فرما حضرت عمر آئے تسی انجی تشریف فرما عثمان آئے تسی اپنی پنڈلی نو ڈھانپ لے کپڑا دی پنڈلی تے کر لے وڈا کیے میرے پیغمبر فرما دینے عائشہ اس شخص دا میں کیوں نہ غیا کرا جدا غیا عرشاں دے نورانی فرشتے کر دینے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں وہ کائنات دے لوگو کون حضرت عثمان ایک دن میرے پیغمبر وہ خود پکارتے تشریف فرمانے آپ فرماتے نے اس بت یا اخد فإن علیک نبی و صدیق و شہیدان اللہ کو اکبر اللہ میرے پیغمبر حضرت عمر حضرت ابو بکر تے حضرت عثمان وہ خود پکارتے تشریف فرمانے وہ خود پکارنے حرکت کرنی شروع کر دی تھی میرے پیغمبر نے وہ خود پکارتے اپنا پاؤں مبارک ماری ہے آپ فرماتے ہیں وہ خود پکار رک جا ٹھہر جاؤ تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے دو شہید کھڑے نے اللہ کو اکبر اللہ کون عثمان جنہاں میرے پیغمبر نے اپنی زبان وچوں شہادت دیاں خوش خبریاں دتیاں جنت دیاں خوش خبریاں دتیاں اللہ کو اکبر اللہ بات لمبی نہ ہو دے آؤ لوگ ایک دن ایسا آیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو دے سر تے خلافت دا تمغہ سج گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے اپنے دور خلافت کے اندر بڑے سارے اچھے کام کیتے اللہ کو اکبر اللہ لیکن سبائیاں کو برداشت نہ ہویا حضرت عثمان دی نرمی دی وجہ کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو تے جھوٹے الزام لگا کر کے انہاں سبائیاں نے مدینہ پاک تے حملہ کر دیتا ہے اللہ کو اکبر اللہ کسرے خلافت نے کر کے گھیرے دے اندر لے لیے اور آوازاں بلند ہو گیاں نے آج تو بعد عثمان مسجد نبوی دے اندر نماز بھی نہیں پڑھ سکدا خطبہ بھی ارشاد نہیں فرما سکدا مسجد نبوی دے اندر نہیں جا سکدا اللہ کو اکبر اللہ میرے عثمان تے پابندیاں او مسجد جس مسجد دی جگہ حضرت عثمان نے لے کر کے دیتی اس مسجد اندر نماز پڑھن دیاں پابندیاں او پانی جڑا پانی حضرت عثمان نے خرید کر کے مدینے والیاں واسطے وقف کیتا او پانی میرے عثمان تے بند کر دیتا گیا اللہ کو اکبر اللہ بات اگے بیان کرم تو پہلے کا حدیث پیش کرنا چاہنا حضرت عائشہ فرماندیاں نے میرے پیغمبر دی زندگی دے آخری لمحات نے میرے پیغمبر فرماندے نے کاش اج میرے کول میرا کو ساتھی ہوندا حضرت عائشہ کہندیاں نے مرضاں کیتیاں محبوب جی ابو بکر نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے نہیں حضرت عائشہ کہندیاں نے سونے عمر نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے نہیں نبی پاک علیہ السلام دی زوجہ فرماندیاں نے سونے علی نو بلا لیے فرمایا نہیں حضرت عائشہ کہندیاں مرضاں کیتیاں عثمان نو بلا لیے میرے پیغمبر فرماندے نے گاں عثمان نو بلاؤ حضرت عثمان نو بلایا گیا میرے پیغمبر علیہ السلام دے صحابی چل دے میرے پیغمبر دے قریب آئے نے اللہ کو اکبر اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے عثمان تینوں ایک قمیض خلافت دی پہنائی جائے گی تے منافق لوگ اتارن دیاں کوششاں کرن گے انہوں تو اتارنا نہیں اللہ کو اکبر اللہ تے مصیبت دے موقع تے صبر کرنا ہے اللہ آج عثمان تے پریشانی آ گیاں نے آج امیر عثمان نو تنگیاں دا سامنا کرنا پہ گیا ہے مدینے دے اندر
قصر خلافت دے اندر قید کر کے رکھ دیتا گیا ہے باغیاں نے گھیرے پا لینے ادھر امیر معاویہ کے اندر ادھر میرے ول توجہ کرنا آخری 10 منٹ دی گفتگو میں بات اختتام وال لے کے جاواں حضرت امیر معاویہ کے اندر عثمان ہے آ جانا میرے کول فوجاں بھی موجود نے آ جا میرے کول آ جا میرے کول آ جا میرے کول قیام کر لے حضرت عثمان کہندے نا امیر معاویہ تیرے کول سب کچھ موجود ہے پر تیرے کول محمد پاک دا روضہ تے کوئی نہ اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی روندے نے تے کہندے نے میں مدینہ پاک نہیں چھڑ سکدا میں نبی پاک نال وعدہ کیتا ہے آ جڑی خلافت دی قمیض پہ نہیں اتار سکدا بڑے بڑے جلیل القدر سے آبی آئے کہتے ہیں عثمان سانو اجازت دیو انہاں باغیاں نال جنگ کریے انہاں لڑائی کریے حضرت عثمان کہتے ہیں میں نہیں چاہتا محمد پاک دے شہر دے اندر خون ریزیاں کھونے محمد پاک دے شہر دے اندر خون دیاں ندیاں بقائیاں جانے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان دا کھانا پانی بند کر دیتا گئے جے کوئی صحابی لے کر کے آمدے تے رستے دن روک دیتا جاندے اللہ اکبر 40 دن بھوکیاں پیاسیاں گزارے میرے عثمان نے ایک دن جناب اینڈ کر کے چھاتے چڑھے نے فرماندے نے باغیو او تو مسلمان نو قتل کیتا جاندے جدوں 3 گناہ پائے جانے اللہ اکبر شادی شدہ مسلمان زنا کرے تو نو قتل کر دینا چاہیے اللہ اکبر مسلمان ہون تو بعد مرتد ہو جائے انو قتل کر دینا چاہیے مسلمان ہون تو بعد کسے نو قتل کر دے انو قتل کر دینا چاہیے حضرت عثمان فرماندے نے باغیو میں تے اسلام دے آن تو بعد دی گل تے اور کلمہ پڑھن تو پہلے بھی کدی زنا نہیں کیتا اللہ اکبر کلمہ پڑھن تو پہلے بھی کدی بے حیائی نہیں کیتی اور میں کسے مسلمان دا قتل بھی نہیں کیتا اور میں کدی اسلام تو پھرم دا سوچیا نہیں ہو باغیو مینوں کیوں قتل کرنا چاہندے نے کس جرم دی سزا دینا چاہندے نے اللہ اکبر تانوں پتہ نہیں میں جدوں مسجد نبی دی جگہ خرید کر کے دتی میرے پیغمبر نے خوشخبریاں جنت دیاں دتیاں کہندے نے ٹھیک ہے میرے پیغمبر دے صحابی کہندے تانوں پتہ نہیں جدوں میں بیر روما خرید کر کے دتا میرے پیغمبر نے جنت دیاں خوشخبریاں دتیاں تانوں نہیں پتہ جدوں میں جیسے اسرا واسطے مال پیش کیتا میرے پیغمبر نے فرمایا عثمان اج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو جنتی ہے ایک کہتے نے ساریاں باتاں ٹھیک نے پر ظالم نے جڑا پلان عبداللہ بن سبا یہودی نے بنائے اللہ اکبر او دے اندر کامیاب ہون واسطے حضرت عثمان نو کہندے عثمان ہن اسی تینوں انج زندہ نہیں رہن دینا یا تے خلافت چھڑ دے یا تینوں اسی قتل کران گے میرے عثمان رضی اللہ تعالی دے گھر دے پیرے سخت کر دتے گئے نے کتے حسین پاک آ کے جناب پیرا دیندے نے کتے حسن پاک آ کے پیرا دیندے نے کتے میرے پیغمبر دے صحابیاں دی اولاداں کر کے پیرا دیندیاں نے ادھر کچھ صحابی کھڈ واسطے گئے نے چند صحابہ مدینہ پاک دے اندر موجود نے انہاں ظالماں پیدا اٹھا کر کے اللہ اکبر 18 ذوالحجہ والے دن حضرت عثمان رضی اللہ تعالی نے فجر دی نماز ادا کیتی ہے اپنی بیوی نو کہندے نے اے نائلہ او میرا صاف ستھرا لباس مینوں دے دے اللہ اکبر حضرت نائلہ کہندیاں نے امیر جی امیر عثمان جی کا دے واسطے نواں لباس پہننا چاہندے دے میرے عثمان دی اکھاں وچوں زارو کے تاراں سنے روندے پہنے تے فرماندے پہنے نائلہ اڈ خواب دے اندر میریاں ملاقاتاں نبی پاک نال ہوئیاں نے آپ فرما رہے سن عثمان کئیاں دناں دا بھوکا پیاسا کئیاں دناں دا تو کچھ کھایا بھی نہیں کچھ پیا بھی نہیں عثمان آ جا میں تیرا خود کوثر تے روزہ افطار کرواواں اور کسے پوچھن والے پوچھیا عثمان تینوں پیاس بھی تے لگ دیے تینوں بھوک بھی تے لگ دیے کی کرنے حضرت عثمان فرماندے نے جدوں مینوں پیاس لگ دیے میں رب دا قرآن پڑھ لینا جدوں بھوک لگ دیے میں روزہ رکھ لینا وا
اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی نے اپنا لباس چینج کیتا ہے این کر کے باغی اندر داخل ہوئے نے ان باغیاں دے اندر محمد بن ابی بکر بھی شامل ہے اللہ کو اکبر اللہ انہیں آندیاں حضرت عثمان دی داڑھی نو پکڑ لیے اللہ کو اکبر اللہ مسلمانوں توجہ کرنا حضرت عثمان کہندے نے محمد بن ابی بکر تینوں نہیں پتا تیرا باپ اس داڑھی دی کتنی قدر کیتا کردا سی اللہ کو اکبر آج تیرا باپ زندہ گندا تیرے عمل تے تیرے تے سختی کردا انہیں گل سنی تے شرمندگی دل واپس مڑ گیا حضرت عثمان نے انڈ کر کے قرآن پاک کھولیا قرآن پاک دیاں تلاوتاں کر دے پہنے پہلا پارا پڑھ دے پہنے اللہ ایک باغی اگے بڑھئے انہیں حضرت عثمان تے وار کی تین کر کے پشانی دے اندر وار ہوئے اللہ کو اکبر اللہ پشانی دے اندر خون نکلی آئے اللہ کو اکبر اللہ اینڈ کر کے قرآن پاک دے صفحات تے گری آئے قرآن پاک دے اوراق تے گری آئے اور اس جگہ تے گری آئے جس جگہ دا تذکرہ اللہ نے ترکر کیتا اللہ فرمان دینے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ کو اکبر اللہ میرا عثمان قرآن پاک پڑھ رہے نے اور خون دا قطرہ قرآن پاک دے اوراق تے گری ہے قرآن دے صفحات تے گری نے اللہ کو اکبر اللہ عثمان تیرے وانگوں مظلوم میں غور کوئی نہ 40 دنام دا پیاسا مخدوم غور کوئی نہ جنہ شہید کیتا ٹولا گا ابن سبادہ ہے شان رب ودھایا عثمان باغ یادا عرش برید چرچا سخیاں دے بادشاہ دا عرش برید چرچا سخیاں دے بادشاہ دا میرے عثمان قرآن پاک پڑھ دے جامع شہادت نوش کر جاندے نے اللہ کو اکبر اللہ اور قدرت عثمان دی شہادت دا گواہ رب دا قرآن بن جاندے گل مک دی مقامہ میرے عثمان اللہ کو اکبر اللہ گن دفن کرن دیاں اجازتاں کوئی نہیں دن میرے عثمان دی لاش بے غور و کفن پئی رہی اللہ کو اکبر اللہ اینے کر کے رات دے گندھیرے دے اندر 3 دن بعد میرے عثمان دا جنازہ اٹھایا گیا اللہ کو اکبر اللہ مسلمانوں اللہ دی قسم دل تھام کے باسمات فرمانا ادھر عثمان دا جنازہ جا رہی ہے تے باغی میرے عثمان تے پتھر برسا رہے نے اللہ کو اکبر اللہ جنازے تے پتھر برسا رہے نے اینڈ بقی دے قبرستان دے اندر حضرت عثمان نو جناب دفن کر دیتا گیا اللہ کو اکبر اللہ اور میرے پیغمبر علیہ السلام نے بقی والیاں دے بارے فرمایا آپ فرماتے نے قیامت والے دن سب تو پہلا قبر میری کھلے گی اس تو بعد ابو بکر قبر دے اندر نکل گئے اس تو بعد عمر قبر دے اندر نکل گئے پھر میں ابو بکر و عمر نو لا کہہ کر لے کر کے بقیع دے اندر جاواں گا تے بقیع والیاں نو لے کر کے میں جنت وال جاواں گا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں تے جتے میرے پیغمبر حضرت ابو بکر نو نال لے کر کے جاواں گے توجہ کرنا حضرت عمر نو نال لے کر کے جان گے 10.5 غدار صحابہ نو لے کر کے جان گے حالت غار نو نال لے کر کے جان گے اوتے میرا عثمان بھی جنت وال جائے گا میرا احسان بھی جنت وال جائے گا اللہ کو اکبر اللہ آؤ لوگو حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو شہید کرن والے باغی اللہ نے انہوں دنیا تے ذلیل کر دیتا اور جناب سیرت نگارہ نے تاریخ دانا نے لکھئے جیڑے حضرت عثمان دی شہادت دے اندر ملوث سنے جننے بھی ملوث سن سارے پاگل تے مجنون کو کر کے مرے نے حضرت عثمان دے قاتل پاگل تے
مجنون ہو کر کے مرے نے تے صحابہ دا گستاخ اللہ دی قسم کدی بھی اچھی موت مردا نہیں مردا صحابی دے گستاخ دی موت بدترین موت ہویا کر دی بری موت ہویا کر دیئے اللہ کو اکبر حضرت عثمان نے شہادت دے مرتبے تے پہنچے اور او مقام حاصل کیتا جدے بارے اللہ دا قرآن کہندا والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولیکن لا تشعرون فرمایا جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے گئے انہاں نو مردہ نہ کہو بلکہ او زندہ نے تو انہاں دی زندگی دا شعور نہیں او اللہ نو پتہ ہے او کیویں دی زندگی جی رہے نے اللہ تعالیٰ سانو صحابہ کرام دا احترام کرم دی توفیق عطا فرمائے حضرات آئیے محرم دا مہینہ آ رہی ہے اللہ دی قسم نبی پاک دے جتنے بھی اہل بیت نے سارے دا سی احترام کرنے سارے دا بولو سارے دا اسی سارے دے احترام کرنے جویں اہل بیت دا احترام لازم ہے ایویں صحابہ دا بھی لازم ہے جڑا اہل بیت دا احترام کر دے نبی پاک دے صحابہ دا احترام نہیں کردا او دے ایمان دے اندر شک ہے جڑا صحابہ دا احترام کر دے اہل بیت دے نال پیار نہیں کردا انہاں دا احترام نہیں کردا انہاں دا بھی ایمان پورا نہیں بلکہ وہ بے ایمان ہے وہ لعنتی ہے وہ کافر ہے جڑا اہل بیت صحابہ دا منکر ہے اللہ تعالیٰ اہل بیت صحابہ دی محبت نصیب فرمائے محرم دے مہینے دے اندر اہل بیت دا نام لے کے صحابہ تے تبرہ کرنا سراسر زیادتی ہے اللہ تعالیٰ صحابہ دا دفاع کرن دی توفیق عطا فرمائے لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا کر طلب ہے تجھ کو جنت کی لے شوق سے نام صحابہ کا آخر دعویٰ یا الحمدللہ رب العالمین